اک واری دی گل اے، میاں ہوری ساڈے نال پنڈ موجوکی توں اوتھوں آؤندے سن پئے تے راہ دے وچ موجوکیاں دے پہاڑ والے پاسے نا اک ٹبہ اے، نال اوہدی پکی سڑک لنگھدی اے۔ اوتھے بندے پنج ست ڈانگری دوپہراں the time کٹھے ہوئے، رولا اوہناں دا بنیا آپس دے وچ کہ جتی ڈگ پئی اے کھوہی دے وچ۔ اک آکھے بئی 21 لجاں کڈھیے، اک آکھے 101 لج کڈھیے تاں کھوہی پاک ہوندی اے۔ خیر، ایہہ لڑائی اوہناں دی پئی سی آپس وچ، تے کولوں دی میاں ہوری لنگھ پئے۔ اوہناں آواز ماری، آکھیا بئی جیہڑے کوئی وڈے سن اوہناں آکھیا عنایت ایدھروں دی لنگھیں ذرا، تے جیہڑے وچ کوئی نکے سن اوہناں کوئی چاچا بابا کر کے آکھیا بئی ایدھروں دی ذرا آویو۔ جدوں اتے گئے تے اوہناں آکھیا رولا بنیا اے تے تسی واہوا سیانے ہو، تے ذرا کو دسیو ہاں کنیاں لجاں کڈھیے تے کھوہی پاک ہو جاندی اے۔ میاں ہوراں آکھیا بئی پنج لجاں کڈھ لو تے کھوہی پاک اے۔ جیہڑے کوئی صدق یقین والے سن، اوہناں پنج کڈھ کے تے پانی لیا پی۔ تے جیہڑے اونج دے سن وچ، اوہناں نال نوشہرہ پنڈ سی، اوتھے حضرت میاں میر دربار اے بڑا مشہور لاہور دے وچ۔ اوہدے گدی نشین اوتھے خطبہ دین آؤندے ہوندے سن۔ اوہناں دے اگے جا کے آکھیا، جی تہاڈا فتویٰ وی چلدا اے تے ایس طرح ایس طرح دی گل اے، ایہہ نال والے پنڈ دا اک شاعر اے، چٹا انپڑھ اے، دھی پتر اوہدا کوئی نہیں، تے انج دیاں غیر شرع دیاں گلاں کردا اے۔ تے ذرا کو مطلب اوہدے کن تے کھچو اوہنوں بلا کے کہ یا کوئی فتویٰ دیو۔ اوہناں آکھیا، اج تے چر ہویا اے، گل تہاڈی ٹھیک اے، پر اگلے جمعے سہی۔ جیہڑے اگلے جمعے آئے تے کار کھلواندے سن جلال پور جٹاں، اودوں اگانہہ اودوں کار نہیں سی جاندی، اگوں فیر کوئی گھوڑی کھوتی لیاؤندے سن تے اوہدے تے بہا کے اوہناں نوں لے جاندے سن۔ اوہناں کھڑیا تے اک دیہاڑے پہلوں نا جنا اک آیا، اوہناں ڈیوٹی لا دتی بئی فلانیا فلانیا توں جانا اے تے میاں عنایت علی نوں جا کے آکھنا بئی اگلے جمعے والے دیہاڑے نا تے جمعہ ایتھے پڑھن تے نالے آہ گل اے۔ بندے 8-10 بیٹھے سن باہر صف پا کے، میاں ہوری وی اتے بیٹھے ہون۔ ساڈا وی وچ کوئی وڈ وڈیرا نال ای سی، ہور وی بندے پنڈ دے آؤنے، حقہ شقہ پینا اوتھے۔ اوہناں آ کے آکھیا تے ایہناں آکھیا بئی ٹھیک اے بھائی، اودھر وی خطیب اے تے جنا وی اڑک اے، تے لو ہاں بھئی اج پتہ لگدا اے۔ جدوں اوتھے ٹر گئے تے جمعہ ہو گیا تے اوہناں آکھیا بئی کوئی بندہ اٹھ کے نہ جائے، اج فیصلہ اک۔ میاں ہوراں نوں آکھیا بئی ذرا کو اگلی صف چ آ جاؤ۔ جیویں میاں ہوری اگلی صف چ گئے، کھلو گئے، دوجے بندے سارے بہہ گئے۔ اوہ خطیب وی جیہڑا کھلو گیا تے لگ پئے گل کرن۔ اوہناں آکھیا بئی ایس طرح ایس طرح، تیرا ناں عنایت اے؟ ایہہ جی میرا ای اے۔ ایہہ توں شاعر ایں، لوکاں نوں پٹھے راہ لائے؟ ایہہ جی انج ای گل ہووے دی۔ تے اوہ خطیب صاحب دے منہ نکل گیا، اوہناں آکھیا بئی تاں ای تینوں خدا نے کوئی دھی پتر نہیں دتا، سوہے تے چٹے رنگ نوں ترسنا پیا بئی کوئی تیری جھولی چ وی ہووے۔ ایہہ جی ایہہ تے میرے خدا دے کم نیں۔ تے اوہناں آکھیا تاں ای ایہدیاں غیر شرع گلاں کرنا۔ کتھے لکھیا بئی پنج لجاں پانی کڈھائیے تے کھوہی پاک ہو جاندی اے؟ تے میاں ہوراں اوتھے آکھیا، رنگاں والے دے رنگ نہیں ویکھ سکیا طالب، میں وی رنگ گورے تے سوہے دا واں۔ کڈا دل کردا دھی پتر نہ ہووے، پر رب نہ رنگ وکھائے تے بندہ نہیں ویکھ سکدا۔ آکھیا، رنگاں والے دے رنگ نہیں ویکھ سکیا طالب، میں وی رنگ گورے تے سوہے دا واں۔ عملاں نوں کتردا تے ویری گناں دا اے، ایس طلبگار نا ایس لوبھ دے چوہے دا واں۔ زمانے سستے ہن، کوئی 2 روپئیے، کوئی روپیہ، کوئی سوکھا بندہ جیہڑا سی، اوہ 5 روپئیے وی خطیب دے بوجھے چ پا کے نا تے اگانہہ لنگھ جاندا سی تے اوہ نہیں ہن ٹھاکدے کسے نوں۔ تے میاں ہوراں آکھیا بئی ایہہ کم جیہڑا توں شروع کیتے آ نا، ایہہ میں نہیں کدے کیتا، میں نہیں ایس چیز دا کدے لالچ رکھیا۔ آکھیا، طلبگار نا ایس لوبھ دے چوہے دا واں، گلاں علم دے شہر دیاں کرن والا، منن والا میں باہرلے بوہے دا واں۔ سرکار دی حدیث اے کہ میں علم دا شہر ہاں تے علی اوس شہر دا دروازہ اے۔ تے اوہ پئے آہندے نیں بئی میں سرکار دیاں گلاں کرنا تے حضرت علی دے مننے والا ہاں۔ گلاں علم دے شہر دیاں کرن والا، منن والا میں باہرلے بوہے دا واں۔ قصور مند سمندراں دا نہیں جانوں، واقف چھپڑی تے ڈڈو کھوہے دا واں۔ آکھیا جی ایہہ پنڈ تھاں اے، بہتا علم تے ایتھے ہے نہیں کسے کول۔ ٹھیک اے، اوہ میرے عقل دے مطابق میں پنجتن پاک دے مننے والا تے میں اوہناں دا ناں لے کے پنج لجاں کڈھائیاں نیں۔ تسیں جیہدے مننے والے او، تسیں اوہناں کڈھا لو۔ میاں عنایت علی ہوراں توں فوت ہون تک اوہ خطیب جیہڑا فیر اوتھے آؤندا رہیا نا، خطبہ دے کے تے شامیں فیر میاں عنایت علی ہوراں کول آ جاندا سی۔ سویرے فیر ایتھوں جانا، مالش کرنی ایہناں نوں۔ بلے وئی بلے، انج دیاں وی گلاں بھئی پئیاں سنیاں نیں۔